معبود یکتا نو پڑھیا سبحان اللہ جو تیرا بھی رب ہے تے میرا بھی رب ہے، بے شک ہر شے دا رب، ہر چیز دا رب ہے، جن پرند حجر شجر سب دا خالق ہے۔ اس خالق دی تعریف کی تھی اور میں ایک شعر اس اللہ دا پڑھیا ہے جو اپنے آپ نو آیت الکرسی چ علی لکھدا ہے۔ کنو کنو آیت الکرسی آندی ہے، جنو جنو آندی ہے یا حافظ قرآن انہوں پتہ اسی میں کی کہہ گیا۔ اللہ دا نام ہے علی، او علی جو لم یلد ہے ولم یولد ہے۔ تے جڑا ہون میں علی پڑھن لگا، اگے علی پڑھیا ہے جندہ نہ کسی وچوں پیدا ہویا نہ اون دے وچوں کوئی پیدا ہویا، او دا نام بھی علی ہے۔ تے جڑا نہ ہون علی لینا ہے، اے دا مطلب ہے کہ اے دے بچے حسنین کریمین تے اے دی زوجہ سیدہ فاطمہ پاک، پتہ لگا اے بچیاں علی ہے، او نہیں بچیاں علی۔ کیا بات ہے، مالا تھوڑی ہے حضرات، تسی بڑے سیانے ہو تو بڑے علم والے ہو، تو میں کوئی خطاب نہیں کرنا چاہتا ورنہ آندہ میں نو خطاب ہی ہے، سارے رنگ میں نو آندے نہیں، پر صرف یہ ہے کہ جیڑا بندہ تھوڑا ڈیلا بولتا ہے نا، یا انہوں شک ہوندہ ہے تو یا سننا نال پھر شک پہ جاتا ہے۔ دو گلا بولنا صحیح بولنا، سیدھی طرح صحیح بولنا ہے، کیونکہ میرا بھی نبی ہے تیرا بھی نبی، اتنے کوئی روڑے نہیں بیٹھے، سارے سرکار دے غلام بیٹھے۔ کیا بات داد این جاوے پہ بندے دیوانے ہیں، بندے جو منگوائے جاون کتوں اتو اترے ہون بندے، این کر کے داد دینی چاہیے دی۔ ساڑھا سینہ کھلا ہے تو میں ہون ایک علی پڑھ لیا تے بوئے چو داخل ہون واسطے میں علی پڑھ دا، پھر میں شعر پڑھ دا۔ لائکے تزین ہے علی، آلہ عظیم ہے علی، ہاتھے کو اٹھا کر سکے آلہ کرے، آلہ لائکے تزین ہے، میرے ہاتھوں میں لکھنا ہے آلہ عظیم ہے، آئے نا جوسی کسی میں کرن دینی۔ آلہ عظیم ہے علی دا پہلا شعر۔ پیچھے پیچھے چل علی کی تو، پیچھے پیچھے چل علی کی تو، صراط مستقیم صراط مستقیم ہے، صراط مستقیم ہے، کو پانچ سائیڈ ہاتھ بڑھا کے کہے ہاں صراط مستقیم ہے، صراط مستقیم ہے، صراط مستقیم ہے، پیچھے پیچھے چل علی کی تو، پیچھے پیچھے چل علی کی تو، ایسے نہیں، کون کون پیچھے پیچھے علی کی جانا چاہتا ہے؟ سبحان اللہ، پیچھے پیچھے چل علی کی تو، پیچھے پیچھے چل علی کی تو، صراط مستقیم چس آوے تو تیسرا پڑھ دیتا میم جانتی ہے بچے شرلی سمجھے گے میم جانتی ہے
था। चले दे वापस कर, वापस कर। सुभान अल्लाह वेल जल्दी छोड़ दे चाहिए सही है साना का पता कोई आए मैं बड़ी गल कर रहे हैं सुभान अल्लाह हाँ पता नहीं फिर सट्टी जावे कि ना सट्टी आए हैं क्या बात हाँ मैं क्या तू साका नहीं तीसरा शेर पढ़ो एक तो पता लगता है कि अंदरों अली दे गुलाम बैठे फिर तुसा वादा की तीसरा सुनना तो ये सुनना भाई पता लगे भी तीसरे में पता लग जाए जन्नतों को बांटता फिरे जन्नतों को बांटता फिरे कमाल का कसीम है कमाल का कसीम है दोबारा बड़ा की वोट क्या दोबारा जन्नतों को बांटता फिरे जन्नतों को बांटता फिरे कमाल का कसीम है आला अजीम है आला अजीम है हरम से पूछ लो हाकिम हरम से पूछ लो किस कदर हरीम है आला अजीम है आपने अली सुना एक अली सुना फिर अली सुना एक अली वो था जो लम यलिद था व लम यूलद था बेशक वो अली का रब था जब मैं दूसरा अली पढ़ा तो उस अली का बंदा था